اللہ اتنی عرصہ پہلے میں قرآن مجید کی تلاوت کی تھی ہم، کتنی عرصہ پہلے میں قرآن مجید کو کھولیا ہم، ہاتھ چلانا کی ضرورت نہیں، ہر بندے دا دل مفتی ہے، وہ جواب دے سکتے کہ کتنی اندر ربط مضبوط ہے۔ اسا نہیں زیادہ کہ اسا اشارے ثواب نہیں کریں دے، اسا اشارے ثواب بھی کریں دے، لیکن در حقیقت جڑا اصل مقصد ہے اسا اون تو دور تھی گئے ہیں۔ بے شک علامہ اقبال قلندر لاہوری رحمت اللہ علیہ فرمیندے بندے صوفی و ملا اسیری حیات از حکمت قرآن نہ گیری، فرمیندے کہ تو جاہل صوفی تے کاہل ملا دے بندے دے درمیان ایجا پسی، فرمایا کہ قرآن مجید کو تو زندگی بھی تلاش نہیں کرے دا، فرمایا تیرا صرف مقصد کیا ہے بآیتش قرآن جزئی نیس، فرمیندن کہ تیرا مقصد کیا ہے نہ آیتیں گنو، صرف اے ہے کہ از یاسین او اصاب میری، فرمیندن تیرا مقصد اے ہے کہ اگر تیرے کے بزرگ دی روح اٹک ونجے جان دے اندر پھس ونجے تو یاسین چاہتے پہوے دی تلاوت کریں دی تاکہ او دی روح آسانی دے نال نکل ونجے، فرمایا صرف تیرا مقصد اے ہے، فرمایا اے ذیلی صفات فوائد موجود ہیں، اگر یاسین دی تلاوت کی دی ونجے روح آسانی دے نال نکلتی ہے، لیکن قلندر لاہوری نے جواب فرمایا یار قرآن مجید کو اگر سکھا بھی ہے تو مرر سکھا